بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اج دا ولاگ 220 گاہ بے دا بناؤن جا رہے آں تے پنڈوں باہر ای کھلو کے میں کہیا ذرا تہانوں تعارف دوا داں اس پنڈ دا، تے اوہ توں بعد آہ پچھے قبرستان آ تے باقی گلاں باتاں اسیں ولاگ دے اندر کردے آں۔ سردی بہت سی، تہانوں پتہ کہ پاکستان چ بہت زیادہ سردی پئی، جیہدی وجہ نال ولاگ بڑا لیٹ بنا رہے آں، باہر نہیں سی نکلیا جاندا۔ اج کجھ دھپ ہلکی جیہی لو جیہی لگی آ تے میں کہیا چلو ولاگ بناؤندے جا کے۔ لو جی، ایہہ پنڈ سٹارٹ ہون توں پہلے قبرستان آ گیا۔ ایہہ بورڈ لکھیا، "قبرستان میں داخل ہونے کی دعا۔" تے ایدھروں میں تہانوں دکھانا چک نمبر 220 گاہ بے۔ تے ایہہ ایدھروں پھول پور ولوں جیہڑی سڑک آندی آ، ایہہ پچھے قبرستان آ تے ایہہ جنازگاہ تہانوں نظر آ رہی آ۔ ایہہ دیکھو، تعمیر نویں نویں ہوئی آ۔ تے قبرستان ول تہانوں پہلے تھوڑا جیہا لے کے چلدا، فیر پنڈ ول نوں وی چلدے آں۔ ساری ڈیٹیل اج دی ویڈیو دے وچ ہوئی آ۔ 20 دا قبرستان آ گیا۔ ایہہ دیکھو۔ تے ہن چلدے آں پنڈ ول نوں۔ اک چیز نظر آ گئی آ، اوہ تہانوں دکھانا۔ آہ الو بیٹھے جنازگاہ دے وچ۔ ایہہ دیکھو، تھوڑے نزدیک جا کے تے اڈ نہ جان ایہہ۔ ایہہ دیکھو، اوہ اک اندر وڑ گیا، اوہ سامنے بیٹھا۔ پاکستان نوں تیرا کجھ نہیں بنیا۔ ایہہ دیکھو۔ لو جی، 220 دا باہرلا بازار دے وچ اسیں انٹر ہو چکے آں۔ ایہہ پنڈ بڑا خوبصورت پنڈ آ تے بازار کھلے اس پنڈ دے تہانوں لبھن گے ویڈیو دے وچ، تسیں میرے نال رل کے دیکھو گے وی۔ تے اوہ توں ہٹ کے اک چیز آ کہ جیہڑے پرانے ولیج، جیہڑے پرانے پنڈ ہوندے سیگے، اوہناں دی جھلک ہجے وی اس پنڈاں چ دیکھن نوں لبھدی آ۔ کھلے ڈلھے احاطے آ، جداں مجھاں سائیڈاں تے بجھیاں، اگے گاواں آ گئیاں، یعنی کہ صحیح دیسی پنڈ جیہڑے، اوہناں دا جیہڑا ٹچ آ نا، ہوا، اوہ اج وی اس پنڈ دے وچ محسوس ہوندی آ۔ تے پچھے بھٹھی دے اتے اک بھائی جلیبیاں کڈھ رہیا سی تھلے بہہ کے، جداں کہ اج توں 20 سال پہلے جلیبیاں کڈھدے سی۔ تے نال ایڈوانس دے وچ تہانوں ایہہ دس دواں کہ بہت سارے ویراں دا ہن سوال ہونا وا، مینوں پتہ اے کہ 220 دی پہلے وی ویڈیو بنائی سی تے دوبارہ ویڈیو کیوں بنائی؟ تے یار، ایہہ ساڈے اک ویر آ بڑے ای پیارے دبئی توں، اوہناں دی فرمائشی ویڈیو آ۔ اوہناں دی فرمائش دے اتے اوہناں نے کہیا سی دوبارہ اک دفعہ 220 دی تسیں ویڈیو بناؤنی آ، تے اوہناں دی فرمائش دے اتے دوبارہ اک دفعہ 220 چ آئے آں تے اوہناں دے پنڈ دی ایہہ ویڈیو بنائی آ۔ تے جداں کہ تسیں دیکھ رہے او کہ اسیں باہرلے بازار دے وچ ای جا رہے آں۔ تے نال یار سچ اک گل ہور تہاڈے نال کرنی آ کہ آہ شیئرنگ وغیرہ جیہڑی، فالوور فالو کرنا، ایہہ بہت گھٹ آ۔ تے گل ایہہ آ کہ جیہڑا تے پنجاب نال پیار کردا وا تے اوہ فیر فالو یا شیئر نہ کرے تے فیر بری گل آ، کیونکہ پنجاب چ رہنا، پنجاب چ گھر آ، پنجاب چ واہی بیجی آ، ایتھوں ای کھانے آں تے ایتھوں ای پہندے آں۔ تے ایہدے باوجود اسیں پنجاب دیاں، کیونکہ ایہہ پنجاب دے پنڈ، پنجاب دی خوبصورتی دکھاؤن دی کوشش کردا واں۔ تہاڈا اینا کو صرف تعاون ہونا چاہیدا کہ ویڈیو نوں فالو تے شیئر دبل کے کریا کرو تاکہ زیادہ توں زیادہ لوکاں تک پہنچ سکے۔ تے یار، اوہ وی بڑے افسوس دی گل آ، تسیں نہیں کردے، تسیں یعنی کہ اس چیز نوں نظر انداز کر دیندے آ۔ چلو خیر، تہاڈی مرضی، باقی کوشش کریو کہ ایہہ اسیں تعاون کراں گے تے ساڈے جیہڑے پنڈ آ، ساڈا جیہڑا پنجاب آ، ایہہ پوری دنیا تک متعارف ہو سکدا۔ تے جدوں اسیں کنجوسی کرنی آ، اسیں نہیں کرنا، تے فیر اسیں ہمیشہ تھلے ای رہنا۔ تے ہن دیکھو جی، اگلے سینٹر والے بازار مسجد والے پے گئے آں۔ تے نال تہانوں دسدا چلاں کہ ایہہ مکمل پنڈ جیہڑا وا، ایہہ ارائیں برادری دا۔ جے اس بازار دے وچ وی تسیں وڑ جاؤ گے تے اس طرح ای کھلے ڈلھے صاف ستھرے بازار۔ تسیں ویڈیو تے جیہڑے مرضی بازار چ جھاتی مار لو، اگر ڈنگر وی بجھے آ نا، کجھ بازاراں چ ڈنگر بجھے جیہڑے اوہ نظر آئے آ، لیکن ایہدے باوجود بازاراں دی صفائی آؤٹ کلاس سیگی، ایہہ بہترین۔ جدھر نوں وی تسیں دیکھ لو، میں دوسری سائیڈ تے کیمرہ گھما کے دیکھنا آ، دیکھو ایدھر دیکھ لو، تے ایہہ کارنر تے دکان آ، تے ہن تے خیر بند سی۔ تے پچھلے بنے جامع مسجد آ، اوہدا وی اوہ مین دروازہ وا۔ تے اسیں ایس سائیڈ توں ای تہانوں دکھانا۔ یار، سردی دے وچ بوٹ وغیرہ پائے ہوندے آ تے مسجد دے اندر تے میں نہیں جاواں گا، کیونکہ اج بڑے دناں توں بعد ولاگ جیہڑا بناؤن جا رہے آں، اوہ وی بھائی ہوناں نے بڑا ہی فون کیتا، بڑیاں فرمائشاں تے۔ میں کہیا نہیں، ہن اج ہلکی جیہی دھپ نکلی آ تے لازمی جائیے۔ تے ہن فیر بوٹ لاہ کے مسجد دے اندر جانا پینا۔ تے چلو، اللہ دا گھر آ، تہانوں باہروں ہی زیارت کرا دینا۔ بڑا خوبصورت تے بڑا سوہنا گھر، مسجد جیہڑی آ 220 دے وچ آ، دیکھو بنی ہوئی آ۔ تے ہن تھوڑا جیہا اگلی سائیڈ تے جانا۔ اگے نا پچھلی ویڈیو دے وچ ایتھے مینوں اک گڈے دے، پرانا لکڑ دا جیہڑا گڈا ہوندا سی، اوہدے پہیے، چار پہیے سی، یعنی دو گڈیاں دے پہیے، اوہ پئے ایتھے باہرلے بازار چ پئے سیگے۔ تے چلو دیکھدے آں کہ کیا پئے آ کہ نہیں۔ اگر پئے ہوئے تے دوبارہ اوہناں دی ویڈیو بناؤندے آں۔ اوہ سمجھ لو کہ کوئی ساڈے جیہڑے دادے گڈے چلاؤندے ہوندے سی، بہت پرانے گڈے، جدوں 47 ویلے توں پہلے دے، اوہدے جیہڑے ٹائر آ، پہیے آ، اوہ ایتھے باہرلے بازار پئے آ۔ اوس سائیڈ نوں جاندے آں تے اوہ پہیے وی تہانوں دکھانا واں۔ تے باقی نال نال اس پنڈ دے بارے وی تھوڑی جیہی تفصیل تہانوں دین دی کوشش کردا کہ پنڈ سارا ارائیاں دا وا تے تقریباً کوئی مربع، سوے مربعے دے وچ پنڈ دی آبادی آ تے 25 توں 30 مربعے پنڈ دا زرعی رقبہ وی ہے وا۔ تے آہ ٹائر دیکھو، اوہ پیا، اک ٹائر پیا وا اوہ سامنے، تے تن مینوں لگدا بال لئے ایہناں نے۔ تے چلو خیر، تے اوس توں بعد اگر سمندری توں اس پنڈ دے فاصلے دی گل کریے، 14-15 کلومیٹر سمندریوں لہندی سائیڈ تے ایہہ پنڈ پیندا وا۔ تے اس پنڈ دے آلے دوالے جیہڑے پنڈ آ، اک سائیڈ تے 219 بھول پور، اک سائیڈ تے 241، اک سائیڈ تے 218، ایہہ پنڈ ایہدے آلے دوالے جیہڑے آ اوہ 220 دے آلے دوالے پڑوسی پنڈاں دے وچوں، جیہنوں گوانڈھی پنڈ کہندے آ، اوہ پنڈ نیں۔ تے ایہہ ہن اسیں بالکل باہرلے بازار نکل آئے آں۔ ایتھے روڑیاں شوڑیاں تے آہ دیکھو مجھاں۔ تہانوں دسیا نا کہ اج توں 20-25 سال پہلے جداں پنڈاں دے وچ اک سانوں چیز دیکھن نوں لبھدی سی، اس پنڈ دے وچ اج وی اوہو جیہی چیز، اوداں دا ماحول جیہا باہرلی سائیڈ تے، تے خاص طور تے زیادہ ہی دیکھن نوں ملیا۔ باقی اگر گھراں دی گل کریے تے سامنے گھر وی چیک کر لو، بڑے بڑے شاندار تے خوبصورت مکان اس پنڈ دے وچ میں دیکھے آ۔ اس پنڈ دے وچ دربار وی اک بڑا مشہور آ، اوہ سامنے دربار آ گیا، اودھر نوں وی لے کے چلدا واں۔ تے سال چ دو دفعہ اس دربار تے جیہڑا میلہ وا لگدا۔ ایہہ دربار شریف آ تے تہانوں اندر وی لے کے جانا واں، اندرلی سائیڈ توں وی دربار شریف دی زیارت کروانا واں۔ اک دفعہ بازاراں ول نوں کیمرہ گھما لاں کہ کچھ بھائیاں دے، جدوں میرے ویر بھین بھرا ویڈیو دیکھدے آ تے اوہ خاص طور تے ویڈیو چوں اپنا گھر لازمی تلاش کردے آ۔ تے اس کر کے کھلو کے وی میں زوم کر کے، کوشش تے ایہی ہوندی آ کہ ہر بازار دی ویڈیو بناواں، جے کوئی رہ گئی ہوئی تے معاف۔ او آیا بھا میں اک منٹ یار، دربار کھلا ای آ۔ ہاں۔ بھائی، میلہ کدوں لگدا ہوندا؟ اکتوبر چ۔ اکتوبر چ تے جون چ، دو واری لگدا سال۔ کی ناں بھائی؟ ہاں جی۔ ٹھیک ہے، تے تہاڈا؟ اوہ نہیں، اوہ چوہدری صاحب؟ عمر۔ عمر، ٹھیک ٹھیک۔ تے کہانی کاہدے لئی ہو رہی ہے؟ اچھا، اچھا، اچھا۔ چھت لپنی۔ ٹھیک ٹھیک۔ اپنا ناں کی جی؟ میرا ناں عباس میرا۔ عباس میرا، ٹھیک۔ ہور جی تہاڈا؟ عمران علی۔ عمران علی۔ امید کردا واں کہ اج دا ولاگ تہانوں پسند آ رہیا ہونا۔ اگر کوئی وی ایہدے وچ کمی کوتاہی رہ گئی ہووے تے اوہدے لئی ایڈوانس دے وچ معذرت۔ تے اگر تسیں اپنے کسے پنڈ دی ویڈیو بناؤنا چاہندے ہو تے واٹس ایپ تے یا کمنٹس باکس چ لازمی دسیو۔ تے بہت سارے ویر باہرلے ملکوں فرمائشاں کردے آ، مینوں بڑا چنگا لگدا۔ تے دوسری گل ایہہ کہ یار ہن یوٹیوب تے دیکھدے آ تے سبسکرائب، تے جے فیس بک تے دیکھدے آ تے فالو، ایہہ ہن تہاڈی ذمہ داری آ۔ شیئر لازمی کریا کرو، کوئی پیسہ نہیں لگدا، فری آ، تاکہ زیادہ توں زیادہ لوک ساڈے پنجاب دے پنڈ دیکھ سکن۔ امید کردا کہ اج دا ولاگ تہانوں چنگا لگا ہونا وا۔ تے ولاگ جے چنگا لگا تے اگے وی تہانوں کہیا تے شیئرنگ لازمی کریو، فالو لازمی کر لیو۔ یوٹیوب تے دیکھدے آ ایہنوں سبسکرائب کر لو، تعاون کریا کرو۔ تہاڈے لئی بڑی بڑی دور جا کے ولاگ بناؤنا تے تسیں گھر بہہ کے بس سبسکرائب، فالو تے لائک، شیئر ای کرنا ہوندا، ایہہ بالکل فری ہوندا۔ تے ایہہ نہ کنجوسی کریا کرو، لازمی کریا کرو۔ تے باقی کوئی وی گل بات کرنا چاہندے آ، میرے واٹس ایپ نمبر تے کر لو یا فیر کمنٹس باکس چ مینوں دسو جے کوئی کمی کوتاہی رہ گئی آ۔ تے اپنا ڈھیر سارا خیال رکھنا، مینوں دیو اجازت، اللہ حافظ۔